چاول نیں مزیدار۔ گرمیاں دے دن نیں، چول شول کھانے آں تے مزے لینے آں، ہیں۔ اللہ زندگی دے میرے ہتھ دا۔ کنے کرنے بھاجی؟ 10 کلو کافی نیں۔ ہاں، 10۔ ساڈے کول پیسے 10 کلو دے۔ 10 کلو ہو گئے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کی حال اے؟ ٹھیک ہو؟ راضی ہو؟ امتیاز علی سنگھی اج دے ولاگ نال تہاڈی خدمت چ حاضر ہے۔ تے اج اساں لے لئے نیں چاول اپنے بچیاں واسطے، ٹھیک ہے جی؟ تہاڈے نال شیئر کرنے آں چاول۔ تے بھائی چاولاں والا آیا۔ تے بھائی چاولاں والے، تیرا علاقہ کیہڑا یار؟ علاقہ میرا گھومینکی آ۔ گھومینکی کتھے کر کے آ؟ گھومینکی کتھے کر کے؟ بلے استاد، بڑیاں تیریاں کرا کردیاں نیں۔ گھومینکی کتھے کر کے آ؟ اودھر نوں تے ویکھ۔ اودھر نوں ویہنا پیا میں۔ گھومینکی کتھے کر کے آ؟ چوری دے تے نئیں نا تیرے چاول؟ میں کی کہنا چوری دے چاول۔ زبان نہ لڑی۔ آہو۔ چوری دے نئیں سنا۔ لو جی، ساڈا جیہڑا نا دکاندار، اوہ پریشان ہو گیا۔ تے اسیں ولاگ دینا اج تہانوں چاولاں دے۔ تے چاول جناب ساڈے دروازے اگے آئے نیں تے اساں چاول لئے نیں خرید اپنے بچیاں واسطے۔ ماشاءاللہ۔ ٹھیک ہے جی۔ تے انشاءاللہ ایہہ چاول جا کے ہن تنہائی چ تہاڈے نال شیئر کراں گے۔ تے ساڈا گوانڈھی وی ساڈے سامنے، تے کوئی بمب نئیں اسیں چلان ڈئے۔ توں کوئی گل نئیں، کیمرے ول نوں منہ کر لے یار۔ کر کیمرے ول نوں منہ، کی ہو گیا؟ بندہ ڈر گیا، پریشان ہے۔ کوئی گل نئیں، اسیں کیہڑے انٹیلیجنس والے آں۔ باقی معاملہ تہاڈے نال شیئر کرنے آں۔ چاول اج پکاواں گے تے ویکھاں گے کہ بندہ آہندا سی سپر دے چاول نیں، پر ایہہ سپر سپر نئیں، مینوں پتہ ہے۔ تے ایہہ سپری وی نئیں، اونج چاول نیں۔ اللہ پاک دی دتی ہوئی نعمت ہے، بڑی پیاری تے بڑی خوبصورت نعمت ہے۔ تہاڈے نال انجوائے کراں گے۔ تسیں رہنا ساڈے نال نال، ساڈے ولاگ چ رہنا تسیں۔ انشاءاللہ تہانوں اج چاول کھانے نیں اساں تے تہانوں پکا کے۔ اللہ کھانے نصیب کرے۔ ایہہ والے تے پیسے نئیں لینے، انج تر چلا۔ او پیسے لے لے یار، بندہ تر چلا جی، میں پیسے دے لاں ایہنوں۔ ہویا کر، میرا گھر وے، میں کوئی۔ بھائی گل انج آ کہ پھیری والا بندہ سی، عام بندہ سی، تے اوہ کیمرے دیاں اکھیاں چ اکھیاں پاؤنا تے بڑا اوکھا جیہا کم ہے۔ تے اوہنوں دسن توں بغیر ہی آہ ولاگ سٹارٹ کر لیا۔ اوہ میری گھر دی نے کیمرہ آن کر چھڑیا اندروں موبائل لیا کے نا، اوہنے کیمرہ آن کر چھڑیا، اوہنے کہیا چول لینے نیں، ولاگ بنا لے، شیئر کر اپنے ویورز نال۔ ایہہ چول جیہڑے نیں سپری دے نیں تے نہ ایہہ سپر ہے۔ ایہہ ہن کیمرہ لاگے کرو جی۔ ایہہ ہن کمنٹ باکس جا کے تسیں دسنا ہے، بالکل لاگے کر کے وکھاؤ۔ کمنٹ باکس جا کے تسیں دسنا ہے کہ ایہہ چاول دی کیہڑی ورائٹی ہے، کیہڑی نسل ہے۔ ہے اونج پرانے نیں، نویں نئیں۔ تے فیر اک ہور وی گل ہے کہ ایہہ چاول جیہڑے نیں مشین دے چھڑے ہوئے چاول نیں، جیہدی نشانی والا پتہ کی ہے؟ ایہہ بجڑیاں۔ ایہہ بجڑیاں، ٹھیک ہے جی، وچوں نکلیاں نیں، کیونکہ ایہہ مشیناں چ ہوندا نا، جیہڑے پنڈاں دیاں مشیناں ہوندیاں ساڈیاں، اوہناں دے وچ آہ بجری وغیرہ روڑی آ جاندی ہے۔ تے جیہڑے جناب شیلر دے چاول ہوندے، اوہناں چ روڑی بجری نئیں ہوندی، جے کوئی ملا کے آپے ہی ملائے تے اوہ اوہدے معاملہ۔ باقی ایہہ وے کہ تسیں چینل نوں سبسکرائب کر لو، بیل آئیکن دے بٹن دباؤ۔ میں تہانوں وکھانا چاہ رہیا ہاں بندے دا چہرہ، تے بندے نے چہرہ کیتا ہی نئیں، تہاڈے ول نوں کنڈ ہی کر چھڑی ہے۔ لوک انج دے وی دنیا تے پائے جاندے نیں، ہر بندہ کیمرے دی اکھ چ اکھ نئیں پا سکدا، جس طرح کہ میں تہاڈی اکھ چ اکھ پا کے تہاڈے نال ساریاں گلاں کرن ڈیا، تے مسکراندے ہوئے کرن ڈیا، تے کمفرٹیبل نال کرن ڈیا، تے طریقے نال کرن ڈیا، تے گل بات صحیح طرح کرن ڈیا۔ ٹھیک ہے جی، تسیں رہنا نال نال۔ تے ہن پتہ کی ہے، اج لینا انٹرویو حافظ دا، شہراز دا۔ گیا سکول تے اوہنوں آکھنا اج چول توں پکا تے ابالویں پکا۔ ویکھنے والا کنا پانی پاندا تے کی پکاندا تے کی نئیں۔ میں چلا نرسری چ نہا دھو کے، تسیں رہنا نال نال۔ تے ڈول دے وچ لئے نیں اساں 10 کلو چاول۔ گل صحیح تہانوں دساں نا، ایہہ 2000 دے دے۔ تے اینے کو نیں 2000 دے یار، 2000 روپیہ اینا ہورا ہوندا ہے، اینا ہورا 2000۔ تے ایہہ ویکھ لو چول کنے کو۔ السلام علیکم، کی حال ہے دوستو؟ ٹھیک ہو؟ سارے دوست ٹھیک ٹھاک نیں؟ جنج کہ تہانوں پتہ ہے کہ پچھلی ویڈیو، پچھلی نئیں آ، پچھلا پیس، ایہہ بھا جی پاپا نے دوپہری چاول لے لئے نیں تے میرا اج اوہناں نے جی ٹیسٹ لینا۔ آہندے نیں جی، جے کل نوں تینوں کتے وڈے مدرسے گھلا دتا یا کتے پڑھن گھلا دتا، جے اوتھے روٹی پکانی پے گئی تے فیر کنج پکائیں گا؟ اج تہانوں پکا کے وکھا۔ بھا جی، مینوں ماڑا موٹا ہی پتہ ہے، بوہتا نئیں مینوں پتہ پتا ہے۔ مینوں اگ وی نہیں بالن دی جاچ۔ والدہ نے اگ بال دتی اے۔ پتیلی ویکھن بالکل خالی آ، صاف اے، نہیں کہ گندی آ، ٹھیک ہو گیا۔ ایہنوں رکھ دیندے آں اتے۔ ایہہ ڈھکن رکھ دیندے آں اک سائیڈ تے۔ تے پتیلی ویکھو میری یار، بھلا برابر اے، برابر اے۔ ٹھیک ہو گیا۔ ایہہ اے جی ساڈے پانی دی بالٹی، ایہہ پھوکنی اک سائیڈ تے کر دیندے آں، ایہدے نال اگ شگ بالنی ہوئی۔ ایہہ جی مگا، ایہہ تقریباً 3 پاؤ دا، ٹھیک ہو گیا۔ تے ایہدے وچ ہن اسیں پانی پانے آں۔ کنے پانے نیں؟ تن پانے آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اک، اگ ساڈی اینی تیز بلن ڈئی آ کہ پانی، پتیلی گرم ہو گئی سی ساڈی۔ دو۔ آہ دیکھو جی، وچ آن کے کہ اسیں پانی پاندے پئے آں کہ نہیں پاندے پئے۔ اوہی کم نہ ہوئے کہ اسیں اتوں پانی پائیے تے تھلوں وگ نہ جائے۔ ہاں جی بھائی دوستو، مینوں لگدا تقریباً کہ اینا پانی کافی اے کہ یا ہور پائیے۔ یار ہٹ، مینوں لگدا کلو ڈیڑھ چاول ہونے نیں، ہور پا لینے آں۔ ایہہ اک مگا ہور پا لینے آں۔ چلو جی، چار مگے ہاں ہن پانی پایا۔ آہ بالٹی بند کرنے آں۔ ہن ایہہ مینوں لگدا تقریباً کہ پانی نوں ابالنا اے تے اونی دیر اسیں چاول دھو لئیے۔ لو بھئی سجنو، بیلیو، دوستو، ہن اسیں چاولاں نوں دھونے آں۔ ساڈے ثابت چاول نیں تے ایہناں نوں دھو لئیے اسیں جلدی جلدی۔ لو بھئی دوستو، اسیں دو توں تن دفعہ ایہناں نوں دھوتا اے، تن توں چار دفعہ، تے ہن ایہہ پانی کڈھ لئیے اسیں تے چلنے آں جلدی جلدی۔ لیٹ یار میں بڑا ہی ہو گیا آن کے سکولوں نا، کم سی تھوڑا جیہا، اوہ کیتا اے۔ کیوں جو میں جدوں سکول توں آیا ہاں، اودوں ہی پاپا نے مینوں دس چھڈیا سی کہ بھا جی، اج تہاڈا لینا جی اسیں ٹیسٹ۔ چلو یار، تھوڑے جیہے چاول رڑھ گئے نیں تھلے، کوئی گل نہیں، چلو آئیے۔ لو بھئی سجنو، بیلیو، دوستو، پانی ساڈا تقریباً گرم ہو ہی گیا اے۔ ایہہ دیکھو، ایہہ ادھر آؤ، پانی گرم ہون دی نشانی دساں تہانوں میں، نواں کوکنگ مین۔ اوہ دیکھو، چھوٹے چھوٹے بلبلے بنن ڈئے نیں، چھوٹے چھوٹے بلبلے بنن ڈئے نیں۔ ایہو ہی پانی گرم دی نشانی اے۔ تے ہن اسیں ایہدے وچ پا دینے آں چاول۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دیو میرے نال نال ہی دیکھیو اینڈ تک کی بندا اج میرے نال۔ یا تے میں بالکل کھوبا کر چھڈاں گا چاولاں دا۔ مطلب کھوبے توں مراد پتہ کی، اوہ پینڈو دیسی گل کرن ڈیا میں یار۔ یا تے بالکل ہی نرم کر داں گا تے یا فیر کھڑے رہن داں گا تے یا فیر صحیح بنا چھڈاں گا۔ اج ویکھنے آں کی بندا میرے نال، پاس ہونا کہ نہیں۔ زندگی چ قسم توں پہلی دفعہ میں بنان لگا اج، تے دعا کریو میں پاس ہوئی آں یار، میری عزت دا سوال جے۔ چلو جی۔ سجنو، بیلیو، دوستو، ہن پانے آں ایہدے وچ نمک۔ ٹھیک ہو گیا، ہن پائیے جلدی جلدی نمک۔ ایہہ 1 چمچ اے، تے تساں اپنے حساب دا ہی پایو، میں وی اپنے حساب دا ہی پانا۔ ایہہ اک، دو بڑے ہونے نیں کہ تن پا لاں؟ چل یار، دو ہی پا لینا، کتے بہتا نہ ہو جائے۔ جے تھوڑا ہوئے گا تے آپے اتے دھوڑ کے کھاندے رہن گے گھر دے۔ ہن ایہنوں جلدی جلدی ہلائیے، کتے نمک تھلے نہ پے جائے جا کے جلدی نال۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مینوں لگدا کہ تقریباً میں اپنا کم کر دتا اے۔ تے ہن ڈھکن دئیے تے ہن اگ اپنا کم کرے۔ ہن ہاں اگ بال دینا میں ایہدے تھلے۔ لو بھئی سجنو، بیلیو، دوستو، چاول ہاں ہلائے ہن وچ، ایہہ دیکھ لیو، مطلب چیک چک کیتے نیں کہ کچے نیں کہ پکے۔ تہاڈے سامنے اک واری فیر کر دینے آں۔ ایہہ دیکھیا، ایہہ چاولاں دا دانا پس گیا تے ہن اسیں ایہناں توں پچھوں اتارنے آں جا کے۔ چلو جی، ایہہ دیکھ لو اک واری، اک واری آن کے اندر دیکھ لو۔ ایہہ دیکھ لو، مینوں لگدا پک گئے نیں۔ باقی ہن اسیں تہانوں جا کے پچھوں اتارنے آں تے فیر دکھانے آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لو بھئی دوستو، ایہہ اپنا ڈھکن نکال لئیے، بھاف بھوف نکل جائے۔ چلو جی، بسم اللہ الرحمن الرحیم۔ میری اک غلطی، اگ بہتی تیز سی، تھلے لگ گئے نیں چاول۔ چلو، ایہہ وی کڈھ لینے آں۔ ایہہ دیکھن دے آ، پچھے نوں نکلن ڈئی آ۔ لو بئی سجنو، بیلیو، دوستو، پچھ لئی آ نچوڑ تے ہن مینوں لگدا تقریباً ہاں ایہدے وچ ہی پانی اے۔ چلو پا دینے آں کسے چیز نال۔ لو بئی سجنو، بیلیو، دوستو، چاول تے مینوں لگدا تقریباً ٹھیک ہی ہو گئے نیں۔ ہن ایہدے وچ اوہ پچھ خشک ہوئے گی تے فیر ٹھیک ہو جان گے۔ ایہہ دیکھو نا، میں تھلے پرات رکھی دی آ ہجے وی پچھ۔ تے ہن شام نوں پاپا آندے نیں، اپنا ٹیسٹ ویکھنے آں پاس ہویا کہ نہیں ہویا، تے فیر باقی گل شام نوں۔ لیا ہاں بھائی جوان۔ واہ وی واہ، ایہہ تے چول بڑے موٹے نیں۔ اوہ ذرا لاگے کر کے وکھالیں آ بندے نے چول کیہو جیہے پکائے نیں۔ ایہہ تے بن گئے چول، بڑے بڑے موٹے نیں یار، آہ حلوہ نما چول نیں۔ واہ واہ بھئی واہ، آہ کھمکھیر وی وچ ہی رکھیا، بندہ ساڈا ذرا انپڑھ وے۔ تے تھوڑے جیہے ٹیسٹ کر کے ویکھاں بھلا سواد ایہناں دا کی آ۔ ہن چمچ وی لیا کے رکھ دتا۔ چول نیں مزیدار تے زندہ باد پتر شرارت، کیا بات ہے، ہیں؟ ایہناں تے پانے آں آلوآں دا سالن تے کھانے آں، ٹھیک ہے؟ تے چولاں، اوہ ویکھیا چولاں والا جیہڑا آیا سی، اوہنے کیہڑا ڈرامہ کیتا؟ آہندا سپر دے چول نیں، جھوٹ بولدا۔ صرف ویڈیو دین دا مقصد سانوں ایہہ سی کہ سجنو، بیلیو، دوستو، اکھیاں میٹ کے سودا نہیں لینا، اکھیاں کھول کے لینا۔ تے پتر شرارت نے واہ کر دتا تے کمال کر دتا تے وادھو کر دتا۔ ساڈے ولاگ نوں جناب تسیں لوکاں نال شیئر کرنا اے، ساڈے نال محبت دا پیار دا اظہار کرنا اے۔ تے نھیرا گیا پے تے واہوا نھیرا پے گیا۔ میں آیا ہن نرسری چوں پانی شانی لا کے۔ دعاواں چ یاد رکھنا اے، اپنا تے اپنے پیاریاں دا خیال رکھنا اے۔ ساڈے حق اندر دعا کرنی اے۔ تے آہ پک گئے نیں ساڈے چول وادھو سوہنے ستھرے۔ ٹھیک اے جی، انشاءاللہ دوبارہ ملاقات ہوئے گی اگلے ولاگ چ۔ اللہ تہانوں شاد رکھے تے آباد رکھے۔ السلام علیکم۔